حضور علیہ السلام نو معراج کیوں کروایا؟ معراج شریف دا پنجواں مقصد پاکی دے تمام کلام پاک قرآن مجید جناب جبریل پاک دے واسطے دے نال آیا ہے۔ تمام کلام جبریل پاک لے کے آئے نے، تمام قرآن مجید الحمد لے کے والناس تک جناب جبریل لے کے آئے نے۔ نوری ملائکہ دا سردار جبریل پاک گھن کے آیا ہے، لیکن قرآن مجید دے اندر سورہ بقرہ دی آخری آیات وچوں ایک آیت دے آمن الرسول بما انزل الیہ من ربی، اے آیت مقدسہ ایسی ہے جڑی جبریل پاک لے کے نہیں آئے، جڑی جبریل دے واسطے دے نال نہیں آئی۔ خالق کائنات نے حضور علیہ السلام نو ڈائریکٹ معراج دی رات عطا فرمائی ہے، تو معراج دا مقصد ہے خالق کائنات نے فرمایا اے سونیا باقی تمام کلام پاک تمام قرآن جبریل لے کے تیرے ول گیا ہے۔ اے سونیا قرآن دی آیت مقدسہ ایسی ہے جڑی جبریل دے واسطے دے نال نہیں بغیر واسطے دے۔ اے سونیا استا قدرت والی زبان دے وچوں تلاوت کرنا چاہتے ہیں۔ اے